پیغمبر علیہ السلام دا گستاخ ہے، بے ادب ہے، آپ دی توہین کرنے والا مسلمان ہوئے، منافق ہوئے، کافر ہوئے، اس دی سزا یہ ہے کہ اس نو قتل کر دیتا جائے، اس دا سر قلم کر دیتا جائے۔ حق ہے ہر مسلمان دا کہ وہ پاک پیغمبر علیہ السلام دا ادب کرے، احترام کرے، محبت کرے، سارے جگ تو ود کے آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال انسان دی عقیدت، محبت، پیار، آپ دا احترام جنی دیر تک انسان سب تو زیادہ محبوب علیہ السلام نال محبت، عقیدت نہیں کردا، آپ دا ادب احترام نہیں کردا، وہ ایمان والا مکمل ہو سکدا نہیں ہو سکدا۔ تو اللہ رب العالمین نے اپنے محبوب دے ادب احترام دا حکم فرمایا، اور میرے نبی دی شان، عظمت، مقام اتنا بڑا ہے، انسان تے انسان، حیوان تے حیوان، اللہ رب العالمین نے دنیا دی ہر چیز دی فطرت دے اندر یہ بات رکھ دیتی ہے، میرے محمد صلی اللہ علیہ وسلم دا ادب احترام کرنا ہر چیز دی فطرت دے اندر ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی عزت کرنا، آپ دا احترام کرنا، آپ دی توقیر کرنا، حضرات ہر چیز دی فطرت اندر اللہ نے لکھ دیتا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام پہلے کھجور دے تنے دے نال میرے آقا کھڑے ہو کے تے خطبہ ارشاد فرماندے، پھر صحابہ نے مسجد دے اندر منبر تیار کر کے رکھیا،
میرے پاک پیغمبر علیہ السلام آئندہ خطبہ منبر تے کھڑے ہو جاندے نے، اللہ دے پاک نبی منبر تے کھڑے ہوئے خطبہ شروع فرمایا، او جیڑا سکا ہویا تنا کھجور دائے جن دے نال کھلو کے میرے نبی پہلے خطبہ ارشاد فرماندے سن، او تنا کھجور دا رونا شروع کر دیندا ہے، اندے اندروں سسکیاں دیاں آوازاں آنیاں شروع ہو گئیاں، تے میرے پاک پیغمبر علیہ السلام منبر تو اتر دینے تے اللہ دے پاک نبی نے اس تنے تے اپنا نبوت والا ہاتھ رکھیا، اللہ دے نبی تنے نو اپنے نال لگاندے نے تے رون والا تنا جڑا او خاموش ہو جاندا ہے، انج روندا پیا ہے میرے نبی دی جدائی اندر، جویں کوئی بچہ ماں دی جدائی تو روندا ہے، ماں دی کو تو بچہ جدا ہو جائے تے او بچہ جدائی اندر روندا ہے، انجو کھجور دا سکا ہویا تنا میرے نبی دی جدائی وچ رو رہا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اندے تے اپنا نبوت دا ہاتھ رکھیا تے تنا خاموش ہو جاندا ہے، آقا فرماندے نے اے میرے صحابہ پتہ جے اے تنا کیوں روندا پیا ہے، اے سسکیاں دیاں آوازاں کیوں کڈ رہا ہے، پہلے اندے اتے اللہ دا ذکر کیتا جاندا سی، اج اے ذکر تو محروم ہو رہا ہے، اس وجہ نال روندا پیا ہے، حضرات پتہ اے لگیا ایک کھجور دا سکا ہویا تنا وہ بھی جاندا ہے کہ محمد اللہ دے رسول نے، محمد اللہ دے نبی نے، تائیں تے اللہ فرماندے نے اِنَّا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوقروه وتسبحوه بکرۃ وَأَصِیلا۔ کھجور دا تنا میرے نبی نو پہچان گیا، میرے نبی دا ادب کردا ہے، احترام کردا ہے، حضرات تائیں تے بابا سمسان بھی بولیا، فرماندے نے افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی، افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی، تھم ہنانو رنا اس دی جدائی تھی، کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی، نام مبارک جس دا ورد سنسار دا، نام محمد والا کالج ٹھار دا، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھیا جہان نے، نبیاں تو اچائی شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے دیکھو نام سرکار دا، نام محمد والا، چار چویرے پیاں آئے چار چویرے پیاں
تمانی خلق مدہ سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا کال جٹھار دا نام محمد والا اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوقروه وتسبحوه بکرة وعشیا